دے اندر پکاریا اللہ الہ کوئی معبود نہیں عبادت لائق نہیں الا انت مگر اللہ تو ہی ہے سبحانک تو پاک ہے انی کنت من الظالمین اس وقت آپ نے فرمایا بے شک میرے کولو بیجا ہویا بیجا کم ہویا اے نہیں کہنا کہ ظلم ہویا رب دے نبی ظلمہ تو پاک ہندے نے بیجا کم اللہ انہا کم تو نہیں کرنا چاہیے سی پر میں قوم دی نافرمانی میں کے انہا دی کفر تے حد درمی میں کے اللہ میں غصہ بھی کیتا ہے تیرے دین دی وجہ تو کیتا ہے کہ تو کیتا ہے تیرے دین اللہ فرمانا فاستجبنا لہو اللہ فرمانا پھر اسی انہاں دی پکار نو سن لیا ونجیناہو من الغم انہاں نو اس غم تو اسا نجات دیتی ہے یہ دیتی ہے نجات دیتی ہے ہاں جی وَقَذَلِكَ نُنْجِ الْمُؤْمِنِينَ فرما پھر اسی ایویں ایمان والے لوگاں نو نجات دیواں گے کنہاں نو جڑا ہے مشکل دے وقت رب نو پکاردا ہے نا جی میں چلیا فلاں کول میں کہ ظالما تو بندے ہوتے ایڈا ایمان پکا کیتی کھلا ہے تے رب تے کدے پکا کر لینا خدا دی قسم کدے چھوڑی خالی نہ جاندے رب تے پکا کر نبی دا عمل کی پہ دسدا رب یا بندہ بولو ہاں جی رب تے انج رب نو پکار مشکل دے وقت تا حضور پاک نے فرمایا ہے جڑا بندہ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے لفظ دعائیہ کلمات ادا کر کے میرے کولو منگدا ہے موندی دعا کدے بھی نہیں ٹالدا دعا کدے بھی نہیں حضور پاک دی حدیث سے ہاں جی لفظ بولو لا الہ الا انت سبحانک انی کنت بلکہ اس لفظ دا اضافہ کر لو یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک میرا خیال ہے میں اثر زیادہ ہو جاوے گا یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ہاں جی صدقے جاؤں پھر جس وقت رب دے نبی نے پکاریا ہے اللہ سونے نے مچھلی نو حکم فرما دیتا اے سمندر دی مچھلی میرے نبی نو باحفاظت طریقے سمندر دے کنارے اتے پا دے سمندر دے کنارے ہونے سمجھنا ہے کہ رب دا نبی مچھلی دے پیٹ دے اندر کئیاں لکھیا 3 دے کئیاں لکھیا 7 دے کئیاں لکھیا 40 دے ہن اے سوال ہاں جی ایک نقطہ تینوں دیواں ہاں جی کسے بندے نو کدے نہ پوچھ لیا کر اور رب دا کیڑا بندہ ہے جن نے مسجد ہی مچھلی دے پیٹ دے اندر بنا لئی سی ہاں جی او پھر چٹن اینا سوال کر او کیڑا بندہ ہے جن نے اس جگہ تے عبادت کیتی ہے جتھے آج تک کسے نے کیتی پھر آپ کے جواب آوے گا حضرت یونس علیہ السلام نے جب مچھلی دے پیٹ وچوں باہر آئے حالت انج سی جی میں نواں چوزا انڈے وچوں نکلدا ہے نا مفسرین کرام فرماندے نے یا سجایا بچہ انج دی جسم دی نرم و نازک حالت سی حضرت یونس بن متا علیہ السلام دی ان جسم ہو گیا سی کمزور ہاں جی لاغر ہو گیا سی اللہ دے نبی دا رب سونے نے فرمایا میرے پیغمبر تو میرے دین دی خاطر انیاں تکلیفاں برداشت کیتیاں نے ہن اگا تیری زندگی دا انتظام اسا خود ہی فرماواں گے پہلے اللہ سونے نے قدو شریف دی ول اگا دیتا جڑی سایہ کر دی سی ان اندر خصوصیت قدو دی بیل دے اتے مکھی نہیں بندی کی نہیں بندی پھر انی فراحت ہے کہ دل نو قلب سکون جڑا نا قدو دی بیل دے اندر رب نے رکھ دیتا ہے ہاں جی دماغ نو فریش کرنا قدو دے اندر رب سونے رکھا ہے دل نو خوشحال کرنا دل دی بیماریاں سب کچھ رب نے قدو شریف دے اندر رکھ دیتا ہے انہیں اس حالت دے
اندر اللہ سونے نے پہاڑی بکری دی ڈیوٹی لا دیتی، حشرات الارض چڑھ کے جاؤ، جنگل دا گھا کھاؤ، میرے نبی نو صبح تے شام دودھ پلا کے آؤ۔ بکری پھراندی سی، صبح شام دودھ پلاندی سی، جنہ تک آپ صحت مند تندرست نہیں ہوئے اونا تک بکری جڑی آپ دی خدمت کرتی رہی ہے۔ ہاں جی، پتہ لگا مسلمان اور میں خلاصہ آخر دے اندر کر دے کل مکا دے موضوع دا عنوان رکھے آؤ، قوم یونس تو عذاب کیوں ڈر گیا؟ کل ساری سمجھ میں آ گئی، جڑی قوم کفر دے اندر، برائی دے اندر، بھڑے کما دے اندر، ہاں جی بے حیاں دے اندر کھپی ہوئے، جے رب نو منانا چاہے قوم یونس وانگو ہاں جی چنگے کپڑے نہیں سادے کپڑے پا کے بچیاں نو نال لجا کے رب بچیاں دی تے جانوراں دی بڑی سندا ہے، بچیاں تے جانوراں دی بڑی سندا ہے۔ رب دی بارگاہ میں جا کے فریاد کر، اللہ میرے کو انج دے غلطیاں کوتاہیاں ہو گئیاں نے، اے مالک سچا تو انج مہربانی کر جنہیں قوم یونس نے کیتی ہے، رب تیری ہر مشکل ٹالے گا، ہر مشکل تیری ٹالے گا۔ تا حافظ جلندری بولے نے ذوق نال بول سبحان اللہ۔ آپ فرما دے تو سب کچھ آج بھی ان کا اچھے زیر چرخ میں نائی، سب کچھ آج موجود ہے، سب کچھ آج موجود ہے، لیکن در حق کی غلامی میں ہے دنیا بھر کی آقائی۔ در حق کی غلامی میں اندھے بچ وہ قوم کفر تو پلٹ کے حق دے طرف آ گئی سی، رب نے انہاں تو عذاب بچا لیا۔ ہاں جی، تو سب کچھ آج بھی ان کا حضر چرخ میں نائی، در حق کی غلامی